کچھ سمجھے ہو؟ اے دسو بزدل نہ بناؤ. میں آپ کو حقیقت اج دے ماں پیو اپنی اولاداں نو بزدل بنا دے پے نے. جہاں دین واسطے نہیں نہ لڑنا انہیں تیرے واسطے بھی نہیں لڑنا. یہ چیزیں دلیری پیدا کرتی ہیں. آج جس طرح واقعہ کربلا بیان کیا جاتا ہے لوگ رو دو کے چلے جاتے ہیں. یاد رکھو امام علی مقام کی شہادت سن کے خود بخود رونا آ جائے یہ رحمت ہے، لیکن صرف اور صرف اس لیے کرنا کہ لوگوں کو ڈرایا جائے یہ نہ. امام علی مقام مجبور ہو کے دنیا سے نہیں گئے. میں نے جب یہ روایت پڑھی جنہ تانوں لطف آئے تسی بھی انہی محبت کا اظہار کرنا ہے. حضرت سیدہ کائنات بی بی فاطمہ الزہرا فرماندیاں نے نبی پاک کے جب دنیا سے رخصت ہونے کے آخری ایام تھے نا تو میں حسن و حسین کو نبی پاک کی بارگاہ میں لے کے گئی. امام طبرانی نے اس کو نقل کیا. میں کہ عرض کی یا رسول اللہ اپنی وراثت وچوں اینا نو کچھ دو دوواں نو کچھ دو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری دلیری کا جو وارث ہے اسے حسن کہا جاتا ہے، میری شجاعت کا جو وارث ہے اس کو حسین کہا جاتا ہے. پڑھو صدات. میں یہ کہنا چاہوں گا خدا کے لیے اے میری گلاں سن کے نا چسکے چ نا تانوں پتہ ہے ایک ادھا دورہ باردا ہو جائے نا پھر گلاں نہیں ایہو جیاں ہوندیاں، لیکن ہم یہ کہتے ہیں بھائی ان کے نام کے صدقے سب کچھ ہے، پھر بات بھی انہی کی ہوگی، ڈنکے کی چوٹ کے اوپر ہوگی. علامہ سید مفتی کفایت علی کافی رحمت اللہ تعالی علیہ یہ وہ بندہ ہے جنگ عظیم دوم 1857 کے اندر جب آپ نے لڑا آزادی کے لیے آپ کے وجود کے اوپر استریوں کو لگایا گیا اور زخموں کے اندر نمک رکھا گیا. مراد آباد کے چوک میں جب آپ کو تختہ دار کے اوپر لٹکایا جانے لگا یہ نہیں کہا مر گیا دیکھو میرا حال کیا کیا ہے میں لٹ گیا، نہ ان کی آنکھوں میں آنکھیں ڈال کے کہا کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، صرف رسول اللہ کا دین حسن رہ جائے گا، نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان 5 تن رہ جائے گا. کو گل سمجھو اسی کوئی لوارث نہیں ہے، یہ صرف جگانے کی ضرورت ہے. اقبال نے کہا تھا آج بھی اگر نوجوانوں کے اندر اکابی روح جب بیدار ہوتی ہے نوجوانوں میں نظر آتی ہے ان کو اپنی منزل آسمانوں میں. تاریخ کی اہمیت ہے، لیکن میں نے پہلے کہا تاریخ کو لے کر کچھ لوگ افراط و تفریط کا شکار ہے. وہ کس طرح سنو دھیان دے نال انہوں نے تاریخ تے اکھاں بند کر لیاں. انہوں نے آکھیا جی تاریخ چ اے آ گیا ہے، تاریخ چ اے لکھیا گیا ہے، کوئی تحقیق نہیں، کوئی مستند عالم دین دی تصدیق نہیں. انہاں اکھاں بند کر لیاں. نتیجہ کی نکلیا او صحابہ نو گالاں کڈ لا پے. میری بات کو توجہ سے سننا، یہ جو قرآن ہے نا یاد رکھنا یہ آواز صدا نہیں رہنی. یہ جو قرآن ہے جڑا شک بھی کرے گا وہ بھی کافر ہے. لا ریب فی گنجائش کوئی نہیں. میرے نبی پاک کی جو ثابت شدہ احادیث ہے ان کے اندر بھی شک کا کوئی بھی گنجائش نہیں. کیوں؟ حضور دے بارے چ اللہ نے خود فرمایا اے تے اپنی مرضی دے نال بول دے ہی نہیں. سمجھ آئی گل دی؟ قرآن چ سارے بولو میرے نال چلو ذرا، قرآن چ حدیث چ، لیکن جڑی تاریخ ہے نا اے جھوٹھی بھی ہے سچی بھی ہے. ایدی میں مثال نہ تانوں اپنے
ਪਾਕਿਸਤਾਨ ਤੋਂ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਸਮਝਾਣਾ, ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਮੀਡੀਆ ਹੈ ਇਹ ਕਿੰਨਾ ਕੁ ਸੱਚ ਦਿਖਾਉਂਦਾ ਹੈ? बकाऊ माल है कि नहीं? और बोलो सारे, कितना को सच दिखाया जाता है, कितना झूठ दिखाया जाता है, कितनी हकीकत है, कितने अफसाने हैं। बताने का मतलब ये है हर खबर झूठी नहीं, लेकिन हर खबर सच्ची भी नहीं। इसी तरह तारीख है, तारीख का पहला असूल ये है कि तारीख की हर खबर सच्ची नहीं। असूल जो तुहाडे ज़हन च बह गया ना, यकीन करो मरदे दम तक मैनू दुआवां दोगे। तारीख नू पढ़न दा पहला उसूल ते अदब है, तारीख दी हर गल कुरान दी बारगाह च पेश करो, हदीस दी बारगाह च पेश करो। जे कुरान ते सुन्नत दे मुताबिक होवे मान जाओ, वरना रद्दी दी टोकरी च पा छड़ो। क्यों? तारीख गलत हो सकती है, कुरान झूठा नहीं हो सकता है। उसूल याद कर लो, बच जाओगे खुदा की कसम, महफूज हो जाओगे खुदा की कसम। वरना ये जिस तरह की तबाही, ये DGISPR ने की कहा डिजिटल दहशतगर्दी हो रही है। और सुनिया कि नहीं तुसा? ये क्या है आपको पता ही नहीं कि अकाउंट कुछ ऐसे हैं जिनको यहूदो नसारा, जिनको गैर तागूती कुव्वतें जो है वो चला रही है, शैतानी कुव्वतें। काम ये है लड़ा के रखो, एक फितना मुकदा नहीं दूजा उठाओ, दूजा मुकदा नहीं नाली तीसरा उठाओ। देखते नहीं हो जो सोशल मीडिया खोलोगे सीखन की बजाय इंतशार ज़हन च आंदा है। की है बोलो? ए मैं कोई तुहाडे सामने ना वक्त नहीं गुजारदा पिया, ए तुहाडे ईमान की हिफाजत दे उत्ते गल्लां करना पे। नहीं तो तुहानू भी पता 2 शेर पढ़ो तो 10 मिनट लंघ जाते हैं। अब आपके सामने जड़ी मैं बात करने लगा हूँ ना, जड़े मुसलमान अकायद ने, पहले तुहानू मैं एक गल सुनावा। जी मैं असूल बयान किया है ना, जड़ा हदीस सुनो मुस्लिम शरीफ के अंदर मौजूद है, तुहानू कलेजे च ठंड पेगी। फिर तुहानू पता लगेगा कि अज की जी मैं गुफ्तगू करना पिया वां ए फैज़ कित्थों जारी होया वे। मुस्लिम शरीफ के अंदर मैं पहले की आख्या, तारीख की कोई गल भी है किदे ते पेश करो, कुरान हदीस अगर ते मुताबिक है वे ले लो, नहीं है रद्द कर छड़ो। तारीख नू जुटला छड़ोगे कोई बेईमान नहीं बनोगे। कुरान का जे इनकार कर छड़िया पल्ले कख नहीं जे रहना, हदीस का इनकार कर छड़िया पल्ले कख नहीं जे रहना। अब देखो जरा ए जेड़े जज्बात मैं दसना पिया, हजरत इमरान बिन हुसैन रदी अल्लाह तआला अन्हु, ए लोग कट्ठे सन, आपने लोगों को आख्या, कहते ने मैं नबी पाक को सुनिया अल हयाउ कुल्लुहु खैरुन, हया जड़ी है ना एदे च भलाई है। सारे आखो सुभान अल्लाह। जितनी हया होएगी उतनी भलाई होएगी। आपने हदीस बयान की थी, एक बंदा जड़ा हिकमत दियां किताबां पढ़ता सी, फलसफे दियां किताबां पढ़ता सी, वो कहंदा मैं ते फलसफे दी किताबां च पढ़िया है कि हया दे फायदे भी ने। नबी पाक ने की फरमाया कुल्लुहु खैर, बेहतर ही है, हया दे अंदर भलाई है। उन्हें फलसफी ने की आख्या, कहंदा मैं फलसफे की किताब च पढ़िया है हया दे अंदर कुछ भलाई भी है कुछ नुकसान भी है, इज्जत भी होती है लेकिन बंदा कमजोर भी पै जाता है जे बंदा बहुता हयादार बन जाए। मैं कहना जुमले सुनो जरा, हजरत इमरान बिन हुसैन ने फिर की आख्या, फगादिबा इमरान हत्ता अहमरता ऐनाहु, आपने जो सुनिया अखा लाल हो गई, वो कह लगे मैं तेनू नबी का फरमान सुनाना पिया वा ते तू मैनू फलसफे दी वाहियात गल सुनाना पिया। फलसफा गलत हो सकता है, नबी का फरमान नहीं गलत हो सकता है। मैं तेनू नबी का फरमान सुनाना पिया, अल हयाउ कुल्लुहु खैरुन, तू चुक मैनू फलसफे की गल सुनाना पिया। इंज ही गल करनी जे कोई बंदा आ जाए ना, तारीख में ये लिखा है, उन्होंने आख कुछ शर्म कर, हदीस में तो ये लिखा। उन नबी पाक ने की आख्या, जामे तिरमिज़ी शरीफ के अंदर हदीस मौजूद है। मैं कहना मैं मतन दे नाल पढ़ा जो मेरे नबी ने फरमाया। फरमाया अल्लाह अल्लाह
فی اصحابی لا تتخذوا غرضا من بعدی. میرے نبی پاک نے فرمایا اے لوگو میرے صحابہ دے معاملے چ اللہ کو ڈریو. جنہوں کلپ سنن دا چسکا پیا تھا نا بچ جاؤ. کدی کسی کو سنیا جی میں قرآن پڑھ کے کیدا بنایا؟ کہنا میں کلپ سنیا. اللہ اللہ فی اصحابی لا تتخذوا غرضا من بعدی. فرمایا میرے صحابہ کے معاملے میں اللہ سے ڈرنا. نبی پاک حکم دیندے پہ نے. کون؟ سارے بولو کون؟ فرمایا غرضا بعدی، میرے بعد انہوں نے تنقید دا نشانہ نہ بنایا. دھیان نہ سنو جملے. فرمایا فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم. فرمایا جہاں انہوں نے بغض رکھدا ہے او دے اندر میرا بغض ہے تا بغض رکھدا ہے، اور جہاں انہوں نے پیار کردا ہے او دے اندر میرا پیار ہے تا پیار کردا ہے. اگے سنو حضور نے کی فرمایا. فرمایا ومن اذاہم فقد اذانی ومن اذانی فقد اذى اللہ. جنہیں انہوں نے اذیت دی تھی انہوں نے مینوں اذیت دی تھی، جنہیں مینوں اذیت دی تھی انہیں اللہ نے اذیت دی تھی. اور اگے حضور نے کی فرمایا؟ فرمایا ومن اذى اللہ فیوشک ان یاخذہ. فرمایا جنہیں اللہ نے اذیت دی تھی اللہ تعالیٰ دی پکڑ کرے گا. نبی دے فرمان چ شک بھی نہ کرے ہو. خدا دی قسمیں میں ایسے بندیاں نو دیکھیا صحابہ نو گالاں کڈدے نے، اولاداں نے بربادی پھیر چھڑی. ایسے ایسے بندے چنگے پلے دل دے وال بند ہو گئے. اے بھی اللہ تعالیٰ دی طرفوں ایک پکڑے ٹردا پھردا بندہ شکلاں بدل جان. اے حدیث ترمذی شریف دی جے. تے صحابہ دے متعلق قرآن مجید تو کی اصول ملدا ہے؟ تے آنا سنو. صحابہ تے اہل بیت دے متعلق اے اہل سنت دا عقیدہ سن کے ٹھنڈ پے نہ تے بولے ہو. جنوں سنی ہون تے ناز نہیں ہو پائیں سیر تھلے کرے. میں تے ان جملیاں تے راتی بڑا جمعیا، مینوں لطف بڑا آیا. علماء نے لکھیا صحابہ دا ذکر کرنا، اہل بیت دا ذکر کرنا تزیم والے لفظاں دے نال، تزیم والے فرض فرض. ہائے ہائے ہائے. اگے کی لکھیا؟ فرمایا بے ادبی والے لفظ نہیں بولنے، نہ بے ادبی والا انداز اپنانا. حرام ہے حرام ہے حرام ہے. اے جے اہل سنت دا عقیدہ. اور رہی گل اہل بیت اطہار دی، پچھلے دنوں ایک آیا، دیکھو صحابہ دی عظمت گل کیتی ہے، اہل بیت دی عظمت بھی گل کراں. کہندا جی حضرت امام حسین صحابی نہیں سن. انہیں پوچھا، انہیں کہا صحابی نہیں سن دلیل تے دے. کہندا 7 سال دی عمر چ جدوں انہاں دی 7 سال ایج سی تے نبی پاک دنیا تو ظاہری پردہ فرما گئے. تے جڑا 7 سال دا بچہ ہوندا ہے شریعت دا مکلف نہیں ہوندا، تے لہذا صحابی نہیں. اے 2-3 گلاں یاد رکھیو. ویکھو پہلے یزید نو رحمت اللہ تعالی علیہ ہوں نہ کہ امام حسین صحابی نہیں. اے گل دھیان نہ سنیو. صحابہ دی لسٹ اج جا کے تسی کسے کتاب چو کھول لو، جڑے صحابہ دے نام لکھے دے نے انہاں چ ایک نام صدیق اکبر دے بیٹے امام قسطلانی نے لکھیا محمد بن ابی بکر. انہاں دی ایج 3 مہینے یا 6 مہینے سی، لیکن پھر بھی صحابہ چ انہاں دا نام لکھیا جاندا ہے. نہ کہ ابو بکر دا بیٹا 6 مہینے دا ہوئے تے صحابی ہو سکدا ہے، تے 7 سال حضور دی زبان چوس دے رہے نے، وہ صحابی نہیں ہو سکدا. وہ کو سمجھے ہو؟ امام کرمانی نے بات لکھی، وہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو 3 دن دے بعد دفنایا گیا نا. صحابہ آندے سن اور درود و سلام پڑھتے سن، 10 بندے آندے سن، پھر چلتے جاندے سن. کہندے نے او جنہ دے کار چھوٹے چھوٹے بچے سن، اپنی والدہ دی گود دے اندر
صحابی لے کے آندے سن, دھیان نہ سنیں ذرا, صحابی لے کے آتے تھے اور فرمایا وہ اپنے والد کی گود میں رہ کے حضور پردہ فرما گئے ہیں, حضور کا چہرہ دیکھتے وہ بھی صحابی, وہ بھی صحابی. میں کہا جیڑا گود دے اندر ہوئے حضور نو دیکھے کدوں جدوں پردہ فرمایا او بھی صحابی, تے جڑے حضور دے کندیاں تے بہ کے جھوٹے لیندے رہے نے او صحابی نہیں ہو سکدے. کو میری بات سمجھ رہے ہو؟ میں نے اس لیے آپ کو بتایا, دیکھو نا قسم با خدا یوٹیوب اس لیے یہ باتیں بیان کرتا ہوں, اب ہر بندہ سوشل میڈیا کے اوپر ہے. ایک کہنے لگا امام حسین نے یزید کے خلاف نکل کے بغاوت کی تھی. تسی اندازہ کرو اے جے این لوکاں دا ایمان تے این لوکاں دا عقیدہ. ان ایک پاسے ایہو جے گند جے, ایک پاسے امام حسین دا اپنا کول. آپ نے خود فرمایا, فرماندے نے میں یزید دے مقابلے چ تاں چلا واں اللہ نے جن چیزاں نو حرام کیتا ہے وہ حلال کردا پیا. نبی اے میرے کو ساری عبارت پئی دی ہے, نبی پاک دی سنت دی مخالفت کردا ہے, ماڑیاں تے ظلم کردا ہے. اور آپ نے فرمایا جیڑا بندہ اپنی طاقت استطاعت دے مطابق ظالم دے سامنے کھڑا نہ ہوئے نہ بولے, فرمایا ظالم جس جگہ دے اتے وے اللہ تعالیٰ انہوں بھی اس جگہ تے رکھے گا. آخری جملے جڑے امام علی مقام نے فرمایا سنو ذرا, فرماندے نے وَأَنَا أَحَقُّ مَنْ غَيَّرَ, میں خون رسولہ, میرے نبی پاک دے دین دی مخالفت ہو رہی ہے, میں سارا کچھ لٹاواں گا لیکن محمد مصطفیٰ دے دین نو بچاواں گا. ہے ہوں دسو اے 15ویں صدی دے ایہو جے گندیاں دی گل ال توجہ دئیے یا امام دا کول منی؟ بولو سارے. امام علی مقام ساڈے محسن نے, سارے بولو. اور ڈاکٹر صاحب نے کلام لکھیا ہے, پڑھو گے ایک جملہ سارے جڑے ماندے ہو کہ محسن احسان مانتا ہے زمانہ حسین کا, سارے پڑھو گے تو مزہ آنا ہے. احسان مانتا ہے زمانہ حسین کا, احسان مانتا ہے زمانہ حسین کا. حور و ملک نے گایا ترانہ حسین کا, سب پڑھو. حور و ملک نے گایا